بھائی، تسی اپنا شور بند کرو گے یا نہیں بند کرو گے؟ خاموش ہو جاؤ بالکل۔ تہانوں پتہ حضور دے مجلس دے آداب کی ہن؟ حضور دی محفل میلاد دے آداب کی ہن، تہانوں پتہ ہے؟ شور پا کے رکھیا ہویا ہے۔ علامہ اقبال فرماندے نیں، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے۔ اک اوہ بندہ جیہڑا زمان پارک وچ بہہ کے اپنی حفاظتی ضمانتاں جناب کدے جا رہیا کہ مینوں جناب گرفتار نہیں کرنا، تے اک اوہ مرد قلندر سی جدوں گرفتاری the order ہویا تے مسجد دے دروازے وی کھول دتے تے باپ تھلے آ کے بہہ گیا کہ کنے مینوں گرفتار کرنا۔ اقبال کہندا، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، عقل غیاب و جستجو، عشق حضور و اضطراب۔ ایہہ گل ہے۔ 6 مہینے جیل وچ بہہ کے ایہہ نہیں کہ مینوں کڈھو جناب باہر۔ تے جناب جیہڑے جیل بیٹھے نے، تے میں تے سن کے حیران ہو گیا۔ تے قوم نوں اجے اوہناں واسطے اعتماد ہے، قوم نوں ہن ہوش کرنا چاہیدا۔ بڑا کھا لیں دھکے، پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں؟ عقل جو دل کو دے خدا، پھر تیری گلی سے جائے کیوں؟ اعلیٰ حضرت فرماندے نیں، خدا خدا کا یہی ہے در۔ ایہہ یاد رکھنا، اج 75 سال ہو گئے، قوم نوں روٹی نہیں ملی۔ تسی لوکاں نے وی، تہاڈی وی صدا ایہہ بندی ہے۔ کیوں؟ کہ تسی وی حضور نال بے وفائی کیتی۔ تسی ساری زندگی اوہناں لوکاں نوں ووٹ پائے کہ جناب میری برادری دے نال کھڑی، اپنے لیڈراں دے نعرے لائے۔ کدے ایہہ نہیں ویکھیا کہ جنہاں نے قبر وچ میرے کم آنا، میں اوہناں نال وی کوئی کر کے جا رہیا یا نہیں جا رہیا۔ تسی ساری زندگی اس قوم نے، جدوں حضور دے دین دا علم بلند ہویا، حضور دی ناموس رسالت دی گل ہوئی، حضور دی ختم نبوت دی گل کی، یہ مولوی تو کسی کے کہنے پر آ رہے ہیں، یہ تو فلانا ہو گیا ہے، ہم کیوں اپنی دکانیں بند کریں، ہمارے تو جناب پیٹ، ہمارے تو بچے بھوکے مر جائیں گے۔ تے میں کہا ہن وی تے مر رہے نیں فیر۔ کیوں؟ کہ حضور نال بے وفائی کر۔ اعلیٰ فرماندے نیں، بخدا خدا کا یہی ہے در۔ اعلیٰ فرماندے نیں، بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو۔ اعلیٰ فرماندے نیں، جے چاہنا کہ قیامت والے دن توں حوض کوثر جناب نچ کے لنگھ جاویں، جے چاہنا کہ توں قیامت والے دن پل صراط جناب نچ کے لنگھ جاویں، جے چاہنا نامہ اعمال تیرے جناب بغیر حساب کتاب تینوں پھڑا دتے جاون، جے توں چاہنا قیامت والے دن حوض کوثر دے حضور دے توں جام پیویں، تے فیر اج حضور دے در ول آ، اج حضور دے در ول آ۔ کیوں؟ بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ ہاں، اس دن فیر ایہہ نہیں ہونا کہ جناب حضور نے پچھنا، ادھر آ نا ذرا میرے کول، توں دنیا وچ بہہ کے میرے دین دے بارے تبصرے کردا رہیا۔ جدوں میری عزت دے بارے جناب گل آندی سی، جناب نہیں، یہ تو سیاسی مسئلہ ہے۔ تے فیر گل کوئی نہیں بننی، یاد رکھنا۔ اور امت دی ایہہ جیہڑی زوال ہے، ایہہ حضور نال بے وفائی دی وجہ ہے۔ اج وی امت حضور دے دامن نال انج لپک جاوے تے امت جیہڑی بام عروج تک پہنچ جائے۔ تے دوسری گل، ساڈے ذمہ داراں نے مینوں کہیا جی ہے، اتھے جناب قادیانی جناب اتھے کوئی ایہناں نے جناب اپنا ٹٹی خانہ، اوہناں دا کچھ نہیں ہے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ساڈے ذمہ داران نے، یو سی 229 دے ذمہ داران نے بڑے بھرپور طریقے نال اوہناں دے جناب اس ٹٹی خانے نوں بند کرایا۔ تے اتھے بیٹھ کے مخبر وی بیٹھے ہونے تے بڑے جناب ادارے وی بیٹھے ہونے۔ او یارو، تسی اپنی جدوں تہاڈے بارے کوئی گل کرے، شام توں پہلے اوہنوں جناب چک کے اندر پاندے ہو تے سوکن تبدیل کر دیندے ہو۔ تے جناب جیہڑے حضور دی عزت دا سرعام انکار کردے نیں، حضور دی ختم نبوت دا، تسی اوہنوں سپورٹ کردے ہو۔ ایہہ یاد رکھنا، قیامت والے دن حضور دے سامنے تسی کی منہ وکھاؤ گے؟ مینوں ذرا دسو۔ اعلیٰ فرماندے نیں، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی۔ اعلیٰ فرماندے نیں، وہ جان ہے جہان کی۔ اگر جان حضور جہان دی ہے نیں، جو حضور دی عزت تے اگلے ختم نبوت ڈاکا مارن، جناب تسی پروٹوکول دیندے ہو، جے فیر کلمہ چھڈ دیو۔ ہاں، فیر کلمہ چھڈ دیو، فیر اوہناں ول آؤ، فیر تہاڈے نال اسی نبڑ لیندے ہاں۔ تے خبردار، کوئی مرزائیاں دے بارے نرم گوشہ رکھے۔ ایہہ یاد رکھنا، کوئی بندہ مرزائی پکے حرامی ہن۔ پکے حرامی ہن مرزائی۔ شریک ہووے تے اوہ وی حرامی اے۔ اعلیٰ حضرت نے لکھیا، جیہڑا بندہ قادیانیاں دے کفر چ شک کرے، اوہ وی کافر۔ تے جیہڑا کہوے ایہہ جملہ بڑا خطرناک اے کافر ہون والا، اوہنوں کوئی دل وچ گزرے کہ نہیں، کافر تو نہیں کہنا چاہیے، اوہ وی بندہ کافر ہو جاندا۔ سمجھ آ رہی میری گل؟ جنہوں سمجھ آ رہی، ہتھ چکے۔ ایہہ تحقیقی مسئلہ نہیں اے، غیرت ایمانی دا مسئلہ اے۔ سمجھ آ رہی میری گل؟ او یارو، ہر بندہ اپنے ماں دے کہن تے حلالی اے۔ اک دفعہ ماں کہندی اے، تیرا پیو اے، تے بندہ کہندا ساری عمر۔ تحقیق کیتی کسے بندے نے؟ جدوں حضور نے فرما دتا، إني أشهد عدد تراب الدنيا أن مسيلمة كذاب، جدوں حضور نے فرما چھڈیا کہ دنیا دے ریت دے ذرے دے تعداد دے برابر میں گواہی دینا کہ مسیلمہ جھوٹا تے میں آخری نبی ہاں، پھر کنوں کوئی شک ہے؟ تے پھر کوئی مرزائیاں دی حمایت کرے، بھاویں وردی پا کے کرے یا وردی توں بغیر کرے، پکا حرامی ہے۔ بھاویں اوہ سول وچ حمایت کرے یا عہدے تے بہہ کے حمایت کرے، اوہ پکا حرامی ہے۔ ہاں، پکی گل ہے۔ اوہدے توں کائنات وچ لعنتی آدمی کوئی نہیں، کیونکہ حضور دی ختم نبوت تے 1200 صحابہ نے اپنی جاناں پیش کیتیاں۔ تے جاناں پیش کیتیاں تے نال پھر 36,000 مرزائیاں نوں وڈھیا وی سہی۔ اتھے تک تے مولوی بیان کردے نیں، ایہہ استاداں دی وجہ مولوی بیان کردے رہے نا، جو استاداں نے ختم نبوت بیان کیتا بابا جی نے۔ تے پھر مولویاں نے بیان کیتا ختم نبوت، اتھے تک ہی بیان کردے نیں، 1200 صحابہ شہید ہوئے۔ میں کہیا اگلی وی گل کر، 1200 صحابہ شہید تے ہوئے، لیکن 36,000 لے کے شہید ہوئے۔ 36,000 مرزائیاں نوں جناب وڈھیا۔ تے پھر کئی نس گئے۔ ایہہ یاد رکھنا، ایہہ ملک حضور دی وجہ توں بنیا۔ ایہہ ملک حضور دے نعلین پاک نال جیہڑی خاک لگی، اس دی برکت نال بنیا۔ باز آ جاؤ، اگے تہاڈے کولوں ملک چل نہیں نا، تسی انہاں نوں سپورٹ نہ کرو۔ ہاں، قبر چ حضور دے سامنے کی منہ وکھاؤ گے؟ تے حضور نے پچھنا، توں میرے جناب جیہڑے ختم نبوت دا انکار کردے نیں، توں انہاں دی پروٹوکول نال، انہاں نال کھلوتا رہیا۔ کی جواب ہونا قبر وچ؟ ساریاں نے مٹی پا کے آنا ہے۔ تے فرشتے نے پچھنا، ما كنت تقول في هذا الرجل؟ دس بھائی، انہاں نال کتنی وفا کر کے آیا؟ تے پھر کی گل بننی؟ تے اعلیٰ حضرت فرماندے نیں، جیہڑے حضور دی ختم نبوت تے جناب اندھے واہ یقین رکھدے ہون گے نا، تے انہاں دی قبر تے حضور آن گے تے کی منظر آئے؟ فرماندے نیں، قبر میں سرکار آئیں تو میں قدموں میں گروں۔ قبر میں سرکار آئیں تو میں قدموں میں گروں، گر فرشتے سر اٹھائیں تو میں ان سے یوں کہوں کہ پائے مصطفیٰ سے اے فرشتو میں کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے۔ اللہ دے بندیو، تسی تحریک لبیک یا رسول اللہ، تحریک لبیک پاکستان دی ریت نوں جاندے ہو۔ اسی تہانوں فیض آباد وی لمیاں پایا۔ سمجھ آ گئی نا؟ تے آزمایا نوں بار بار آزمایا نہیں جاندا۔ تے باز آ جاؤ، باز آ جاؤ۔ ایہہ ملک اگے جناب، قوم اج جناب روٹی جناب ترس رہی، تے تسی جناب ایہہ مسئلے چھیڑ دیو، ایہہ مسئلے بالکل بند ہو چکے نیں کہ حضور ہی خاتم النبیین ہے، بس۔ تے ہن تسی نعرہ انج لانا کہ انہاں دا کوئی حمایتی ہووے تے انہاں دا دل وی پھٹ جاوے کہ نہیں یار، حضور دے غلاماں نے نعرہ لایا سی، کیا بات ہے۔ تے جن دے دل وچ کوئی کوڑ ہے نا، اوہ وی اتھوں نسے کہ نہیں نہیں بھائی، حضور دے شیر ہن جاگ پئے۔ ہن ختم نبوت دے بارے صرف تعریف ہی سنی جا سکدی، حضور دے فضائل و مناقب ہی سنے جا سکدے، حضور دی ذات دے خلاف کوئی گل نہیں سنی جا سکدی۔ بس۔